کیا ائمہ حرمین کے پیچھے نماز ہو جاتی ہے؟ اس بارے میں وضاحت فرمائے برائے مہربانی۔ مختصر جہا اللہ دا قرآن جس بات دی شہادت دے دے اس سے شک دی گنجائش ہے جی؟ اللہ دا قرآن فرماتا ہے ما کانوا اولیاؤہ الا المتقون، میرے حرمین دے امام اوہی ہو سکتے ہیں جڑے متقی تے پکے ٹھکے مسلمان لوگ ہو سکتے۔ یہ اللہ نے آج تو 1500 سال پہلے دی پیشن گوئی فرمائی ہے۔ اس دے حرمین دے امام کون ہو سن؟ بولو تے جڑا متقی دے پیچھے نماز نہیں پڑھدا تو وہ تو شیطان دے پیچھے پڑھدا ہے۔ ٹھیک ہے، اسا گل پہ کر دیں ائمہ حرمین دی، اتھے حرمین دے جڑے حکومت کرنے والے ہیں یا دوسرے باشندے ہیں پہ اسا انہاں دی شہادت نہیں دے رہے کہ وہی پکے ٹھکے مسلمان ہیں۔ گل ہے اللہ دے گھراں دے اماماں دی، جڑے ائمہ مساجد ہیں، ائمہ حرمین ہیں، اللہ اپنے گھر دے اور بالخصوص محمد دے حقیقی مسلط رب مشرک کھلوڑ دے دے محمد خود بھی پاک ہے، او دا مسلح بھی پاک ہے۔ تا جس پیغمبر دے بسترے تے اللہ مشرک نہیں باہر دیندا، اس پیغمبر دے مسلح تے بھی اللہ مشرک نہیں کھلوڑ دے۔